إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما
رب زدنی فہما رب زدنی عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. تھوڑے تھوڑے اگے ہو جو ساتھی پچھلے پریشان ہوں گے. اے جڑی جگہ نا تھوڑی جی اگے ہو جو. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے. درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد محبت دے نال جنہ مجمع اچھی آواز نال درود پاک پڑھنا. جناب محمد جڑا نبی پاک دے اتھو جامع کوثر قیامت جاندہ نا او اس تو بھی اچھی کہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کلو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدن المحبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات، اللہ ذوالجلال والاکرام دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے ساڑی زندگی دے اندر دوبارہ او ماہ مبارک سانو صحت و تندرستی دے نال عطا فرما دیتا ہے، جس مہینے دے اندر اللہ احکم الحاکمین اپنے گنہگار بندے خطاکار اور سیاکار بندے اونا دے بارے اندر عام اعلان فرما دیندے نے کہ سارا سال گناہ کرنے والے، سارا سال اللہ دیا نافرمانیاں کرنے والے،
سارا سال اللہ دیاں بغاوتاں دے اندر گزارنے والے میرا مقدس مہینہ رحمتاں والا، مغفرتاں والا، جہنم تو آزادی والا میں تینوں عطا فرما دیتا ہے۔ اس مہینے دی قدر کر لے، رات دا قیام کر لے، دن دے روزے رکھ لے، اور اپنیاں پچھلیاں غلطیاں اور کوتاہیاں، بغاوتاں اور زیادتیاں دی معافی مانگ۔ اللہ احکم الحاکمین دا احسان ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے سانو اے عظیم مہینہ عطا فرمایا۔ کتنے احباب ایسے جو پچھلے رمضان دے اندر موجود سن لیکن اس رمضان دے اندر اس دنیا دے اندر موجود نہیں۔ کئی دوست پہلے رمضان بھی دنیا دے اندر ہے سن، دوسرا روزہ انہاں نو رکھنا نصیب نہیں ہویا۔ اے اللہ دی تقسیم ہے۔ بہرحال ہر سال اے رمضان ایک پیغام لے کے آندا ہے کہ دوبارہ شاید میں تیری زندگی دے اندر آوا یا نہ آوا، تو اس دنیا دے اندر رہ سکے یا نہ رہ سکے، میرے آمدہ سلسلہ تو جاری رہے گا لیکن تیری زندگی دی گارنٹی کوئی نہیں۔ میں قیامت تک رہا بار بار آنا ہے لیکن تیری زندگی دا معاملہ کدو ختم ہو جانا ہے اے دا تینوں کوئی پتہ نہیں۔ میرے نال یاریاں لا لے، مینوں غنیمت جان لے، آئے یقیناً اے لمحات اے کڑیاں جیڑیاں نے انہاں نو غنیمت جاننا چاہیے۔ ضائع کرن دی بجائے لمحہ بلمحہ اپنے مالک الملک دا ذکر، تسبیحات و تعریفات، اللہ ذوالجلال والاکرام دے سامنے مناجات، اللہ دے کولو دعاواں التجاواں، اللہ دی وحدانیت دے کلمے، اللہ کولو استغفار۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جنت دا سوال اور جہنم دے کولو پناہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اس پورے مہینے دے اندر اپنی زندگی اور اپنی زندگی دے ایام دا حصہ بنا لے تاکہ اے رمضان المبارک اس دنیا تو یعنی اپنے کیلنڈر دے حساب دے نال اے رمضان دا 9واں مہینہ ختم ہوئے اور 10واں شوال دا مہینہ شروع ہوئے، اور عید دے دن اللہ ذوالجلال والاکرام میرے تے تیرے بارے اندر عام اعلان کر دے وے کہ اے میرے بندے تو میرے مہینے دی قدر کیتی ہے، اس مہمان مہینے دی عزت نو جانیا تے سمجھیا ہے، اے دے مقاصد نو پوریا کیتا ہی میں انعام دے طور تے تینو ہمیشہ لی جہنم تو آزاد فرما دیتا ہے۔ اللہ سانو اونا لوگا دے اندر شامل فرمائے۔ توجہ میرے والے رہے، جدو کدی دعا دی لوڑ پہندی ہے نا تے آمین کیا کرو۔ آمین دے اندر اے تواڈی حصے داری ہوندی ہے کہ اللہ جویں حضرت صاحب کہہ رہے نے، حافظ صاحب کہہ رہے نے، مولوی صاحب کہہ رہے نے، اسی بھی ایویں چاہنے ہیں جویں اے چاہندے نے کہ اسی جہنم تو آزاد ہو جائیے۔ اللہ اسی بھی آمین کہہ کے دے اندر شریک آ۔ اللہ سانو ساریاں نو جہنم تو آزاد فرمائے۔ اللہ اس مہینے دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات میں قرآن پاک دے اندروں جڑی آیا کریمہ پڑھی ہے نا، اللہ ذوالجلال والاکرام نے اس آیا مقدسہ دے اندر رمضان دا بھی ذکر فرمایا تے قرآن دا بھی ذکر فرمایا۔ اے دوئے چیزاں جیڑیاں نے اینا دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ آذرا اللہ دا قرآن محبت نہ سماعت فرمانا تے میں بات نو اگے چلاواں۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر
ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ اللہ کم الحاکمین نے بیان فرمایا لوگو اے رمضان المبارک دا مہینہ اتنی عظمت والا تے عزت والا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اے دے اندر ہدایت رہنمائی والی کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اور لوگوں کیسی انہاں دے اندر مطابقت رکھی ہے، دیگر چیزاں جیڑیاں نے انہاں دے اندر اتنی مطابقت نہیں۔ اور میں تے ایویں کہاں گا اللہ ذوالجلال نے انہاں نو اس طرح ملایا ہے۔ اور رمضان آیا تے قرآن دے اندر، اور قرآن آیا تے رمضان دے اندر، اور روزے دا ذکر آیا تے قرآن دے اندر، اور قرآن آیا تے روزیاں دے اندر۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، اے لیلۃ المبارکہ آئی ہے اور دا ذکر قرآن دے اندر آیا ہے، اور قرآن آیا تے لیلۃ المبارکہ دے اندر آیا ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام بولیا، اللہ فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر تذکرہ فرمایا لیلۃ القدر آئی تے قرآن دے اندر، اور قرآن آیت لیلۃ القدر دے اندر۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے دیگر اور بھی حرمت والے مہینے عطا فرمائے، لیکن اونا دا انہا اہتمام اللہ نے نہیں فرمایا۔ آج اتنی عزت اللہ نے رمضان عطا فرمائی ہے، اللہ نے دیگر حرمت والے مہینیاں نو بھی عطا نہیں فرمائی۔ آج اتنا وقار اللہ نے قرآن نو عطا فرمایا ہے۔ اللہ دیاں دیگر کتاباں جیڑیاں نے اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو اتنی عزت وقار تے شان عطا نہیں فرمائی۔ آؤ نہ لوگوں ذرا میں ابتدا دے اندر تھوڑا جہا تعارف پیش کر دیا ہویا، اپنی بات نو اگے لے جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس مہینے دی ابتدا تو پہلے ہی اپنے صحابہ دے اندر عام اعلان کر دیتا، اور لوگوں تو آڈے اندر اللہ دی رحمت والا مہینہ آ رہا ہے، اللہ دی طرف و برکتہ والا مہینہ آ رہا ہے، عظمتہ تے شانہ والا مہینہ آ رہا ہے، اور ثقافتہ تے صداقتہ والا مہینہ آ رہا ہے۔ اللہ اللہ اللہ، اور یہ ابتدا دی اندر ہی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اعلان فرمان دینے، اللہ دے امدادی تبدیل ہو جم دینے۔ اللہ ذوالجلال والاکرام اس مہینے دی ابتدا دے اندر کیسا پیارا امداد اختیار کر دینے۔ روایت متفقن علیہ، اور جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے روایت نو بیان کر دینے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اذا دخل شہر رمضان فتحت ابواب السماء۔ اللہ ذوالجلال والاکرام اس مہینے نال کنا پیار کر دینے، اللہ نے اس میں یہ مہینہ کتنا پیار آوے، اے جناب ابو ہریرہ بیان کر دینے۔ جگند پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے رمضان المبارک مہینہ رمضان دا اے دی ابتدا اے جناب شروع ہو رہے آوے، اللہ ذوالجلال والاکرام نے آسمان دے دروازیاں نو کھول دیتا وے۔ وفی روایت
فتحت ابواب الجنہ وغلقت ابواب النار وسلسلت الشیاطین۔ فرمایا اللہ ذوالجلال والاکرام نے جنت دے دروازیاں نو کھول دیتا وے اور جہنم دے دروازیاں نو بند کر دیتا وے۔ اور اللہ ذوالجلال نے سلسلت الشیاطین جڑے بدبخت شیطان نے اللہ ذوالجلال نے انہاں نو جکڑ دیتا وے، انہاں نو قیدی بنا دیتا وے۔ اور ایک روایت دے اندر اسے طرح وے فتحت ابواب الرحمہ۔ اس مہینے دے اندر جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ایک کہ اللہ آسمان دے دروازے کھول دیندے نے، یعنی چھوٹے تو چھوٹا عمل جیڑا ہے اے بھی اللہ دی ہاں قابل قبول کیتا جا رہے آوے۔ اللہ جنت دے دروازے نو کھول دیندے نے، اے دا معنی تے مطلب کی ہے؟ اسی کہنی ہے جی جیڑا روزیہ دے اندر فوت ہویا او تے سدھا ہی جنت دے اندر چلا گیا، تے جیڑے زندہ رہ گئے نے انہوں نے اس حدیث دا فائدہ کی ہویا۔ اور نہیں یہ حدیث دا مطلب کی ہے؟ اے دا مطلب ہے جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے اے جڑی بات بیان فرمائی ہے فتحت ابواب الجنہ، اللہ جنت دے دروازے کھول دیندے نے۔ اے دا معنی اے وے اللہ ذرے ذرے دی نیکی جڑی ہے اللہ چھوٹے چھوٹے عمل دی وجہ تو اپنے بندیاں تے راضی ہو کے انہاں نو جنتاں عطا فرما دے جاندے۔ اللہ نے جہنم دے دروازے بند کر دیتے نے۔ اے دا معنی اے وے تھوڑا جے عمل اللہ نو پسند آ گیا ہے، اللہ نے ہمیشہ واسے اے دے لئی جہنم دے دروازے بند کر دیتے نے۔ لوگوں شیاطین جڑے اس مہینے دے اندر فرمایا تیرے دل دے اندر وسوسات پیدا کرنے والے اللہ ذوالجلال انہاں نو تیرے تو دور رکھ دینے۔ اور فرمایا تیسری روایت دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فتحت لہو ابواب الرحمہ، اللہ رحمت دے دروازے نو کھول دیندے نے، اللہ اپنی رحمت نو عام فرما دیندے نے۔ اور ساری زندگی گناہاں دے اندر گزارنے والے اللہ کہندے تھوڑا جیا میرا اے اپنے دل دے اندر خیال پیدا کر لے، میں اپنی رحمت دے دروازے کھولے نے، میں عام تینوں عطا کرنا چاہنا وا، میں عام معافیاں دے اعلان کرنا چاہنا، میں تینوں جہنم تو آزاد کرنا چاہنا۔ اور ایک دوسری روایت اسی طرح اے دے ویراوی جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جگند پیر عبد حبیب علیہ السلام اعلان فرما رہے نے، فرمایا اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنت فلم یغلق منها باب ونادى مناد یا باغی الخیر اقبل ویا باغی الشر اقصر وللہ اتقاء من النار۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ابتداء رمضان دے اندر ہی اللہ اس رمضان دے مہینے نال اینا پیار کر دینے، اللہ ایدہ اینا اہتمام کر دینے، اللہ شیاطین نو جنہ نو جڑے فاسد قسم دینے جڑے لوگاں نو گمراہ کرنے والے روکنے والے اللہ انہاں نو قید کر دینے۔ جہنم دے دروازے بند کھول دئی کوئی نہیں، اللہ نے جنت دے دروازے کھولے بند کر دئی کوئی نہیں۔ فرمایا اعلان کرنے والا اعلان کردہ پیا آندہ یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر، اور نیکیاں دا ارادہ کرنے والے اور نیکیاں دا سامان اکٹھا کر لے، اور نیکیاں جمع کرنے والے اور نیکیاں جمع کرن دے اندر جلدی کر لے۔ اے وقت جیڑا ہے ایام جیڑے نے اے تے گنتی دے چند دن نے، اینا دا گزر جانا
جانا پتہ ہی نہیں چلنا. اور ایک روایت کے اندر میں پڑھے جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی بیان کر دینے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے اس روایت نو پڑھیا اور آخر دیتے ونادا منادن منادی کرنے والا منادی کردہ پیا اور اعلان کر کے کی اندر حل من مستغفر یغفر لہو ہے کوئی گنہگار آؤ اللہ کو لو معافیاں منگ لو اللہ تواڈے گناہاں نو معاف کر دے. حل من تائب یتوب اللہ الیہ ہے کوئی توبہ کرنے والا اللہ دی طرف رجوع فرما لے. حل من سائل یعطا سؤالہ ہے کوئی سوال کرنے والا اپنے رب دے کولو سوال کرے اللہ دے سوال نو پوری فرما دے. حل من دائل یستجاب لہو ہے کوئی دعا کرنے والا دعا کر لوے اللہ فرما دے میں او دیاں دعا نو قبول فرما لوا. لوگ اس رمضان دے ابتدا دے اندر اللہ کی نائد تمام فرما رہے نے. آنے ایک اور حدیث سے بات نو اگے چلاوا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے اذا کان اول لیلۃ من شہر رمضان نظر اللہ الیہم وَإِذَا نَظَرَ إِلَيْهِ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہ رمضان دی پہلی رات جدو تو تراویاں دا اہتمام کر رہے آوے اللہ دے قرآن نو سنم دا اہتمام کرنا پیا اپنے رب دے سامنے حاضریاں دین واسے کھڑا میں اللہ ذوالجلال والاکرام آسمان تو اپنی نظر رحمت فرمان دے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے وَإِذَا نَظَرَ إِلَيْهِ جڑا بندہ اللہ دی نظر رحمت دے اندر آ جاندہ وے اللہ حاکم الحاکمین انہوں ہمیشہ واسے جہنم تو آزاد فرما دے نے. اس مہینے دی قدر کرنی چاہیے کہ نہیں ادھر محبت کرنی چاہیے کہ نہیں. اے مہینہ رحمتہ تے برکتہ بھی لے کے آیا ہے اللہ دے اندر کتنا اہتمام فرمان دے نے دے باری اندر رب دے قرآن نے اعلان کیتا فرمایا شہر رمضان اللذی انزل فی القرآن ہدی للناس وانزل الفرقان. اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے اے رمضان آج دے اندر میں قرآن نازل فرمایا ہے اے رمضان آج دے اندر میں تواڈے رزقاں دے اندر برکتاں عطا فرما دینا اے رمضان آج دے اندر میں تواڈے گناہاں دی معافیاں دا اہتمام کرنا اور اے رمضان آج اس رمضان دے اندر میں اپنے بندیاں تے عام راضی ہون دا اعلان کرنا. اور پھر میں اس رمضان دے متعلق کہنا چاہنا اے ماہ رمضان رب دے مہمان تیرا آنا مبارک ہو. جیڑا اینا کچھ لے کے آئے آج رب دیا رحمتہ سمیٹ کے لے آئے اللہ کو لو جہنم دی آزادی دا اعلان لے کے آئے اللہ دی نظر رحمت نو لے کے آئے. اس رمضان دے متعلق پھر میں کہنا چاہنا اے ماہ رمضان رب دے مہمان تیرا آنا مبارک ہو. رکھاں گے روزے پڑھاں گے قرآن تیرا آنا کہہ لو تیرا آنا مبارک ہو. حضرات توجہ فرمانا او ڈیکن تینو ایمان والے قرآن والے ڈیکن تینو ایمان والے قرآن والے. کیوں تو پیارا رب دا تو پیارا سب دا تو پیارا رب دا تو پیارا سب دا تو جدوں بھی آمے تیرا آنا مبارک ہو. کئی آندے گرمیاں دے روزے بڑے ڈاڈے نے نہیں رکھے جاندے بڑی مشکل میں کہنا نہیں تو پیارا رب دا تو پیارا سب دا تو جدوں بھی آمے تیرا آنا مبارک ہو. تو
रहमत दा महीना है, तू बख्शिश दा खजीना है। तू रहमत दा महीना है, तू बख्शिश दा खजीना है। चढ़ जनगे साडे गुनाह, वध जनगियां साड़ियां नेकियां, तू नेकियां दा समान आया, तू नेकियां दा समान आया, तेरा आना मुबारक हो। अल्लाह जुल जलाल वल इकराम ने कैसा महीना ता फरमाया, तेरी हर रात निराली है, तेरी हर बात मिसाली है, तेरी हर रात निराली है, तेरी हर बात मिसाली है। तेरे अंदर कुरान आया, तेरे अंदर कुरान आया, ए जन्नत दा समान आया, ताइयों आसिम ए कईंदा है, तेरा आना मुबारक हो। रमजान मुबारक अल्लाह दे कुरान नु लेके आया, और लोगों रमजान और कुरान दोए इकट्ठे इस रमजान मुबारक दी कदर कीजिए, इस रमजान मुबारक नाल प्यार कीजिए। और रमजान मुबारक दे नाल प्यार करना, रमजान दे नाल कुरान दे नाल प्यार करना, रमजान दी कदर करनी है, अल्लाह दे कुरान दी कदर करनी है। आज जग्गां दे पीर अब्द हबीब अलैहि सलाम फरमांदे ने, मन सामा रमजान ईमान व एहतिसाबन गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही, व मन काम रमजान ईमान व एहतिसाबन गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही। आओ लोगों, हदीस कई बार सुनी होएगी, लेकिन जेड़ी मैं तवज्जो दिलाना चाहना, रोज़ा रखिया कादे वास्ते रखिया ही, आंदा मैं रोज़ा रखिया रमजान जो आ गया, रमजान दे रोजे फर्ज ने, रोजे रखना वा, हाँ फर्ज ने रोजे रखिया कर, लेकिन जदों रोजा रखना अपने रब को नीयत करिया कर, अल्लाह दे बदले अंदर है ते बड़ा ये रखना मुश्किल है, अल्लाह इन्हां दिनां दे अंदर ते है इंतहाई मुश्किल है, लेकिन अल्लाह सोनिया तेरी मुहब्बत दे अंदर ये रोजा रखना कोई मुश्किल बात नहीं। अल्लाह तेरे कोलो ईमान ते एहतिसा, अल्लाह सवाब दी नीयत ना रोजा रखना, अल्लाह अजर दी नीयत ना रोजा रखना। अल्लाह सुल जलाली वाली कराम फरमाते ने, ए मेरे बंदे जदों ये नीयत कर लिया मैं अपने रब दी रजा वास्ते रोजा रखना पिया, अल्लाह सुल जलाल फरमाते मैं इस रोजे दा फिर अजर पहले तो नहीं लिखिया, इस रोजे दा अजर मखसूस नहीं फरमाया। अस्सौमुली वाना जजी बई, जिवें जिवें दा तेरा रोजे वाला दिन गुजरेगा, इवें इवें दा मैं तेनू एदा अजर अता फरमा दियांगा। रोजा रखिया होया ते कहंदा फिरदा, यार बेलियां नू यार बड़ी प्यास लगी है, भुख ने बड़ा सताया वे, रोजा किदे लई रखीदा? जेड़े रख दे हो बोलो, किदे लई रखीदा? तुसीं कबूदा नहीं रखिया, मैं भी रखिया, बोलदे क्यों नहीं? रोजा किदे वास्ते रखीदा? जे सी बंद हो गए ने तो फिर दरवाजे ही खोल छड़ो। हजरात रोजा किदे वास्ते? अल्लाह वास्ते। अल्लाह वास्ते जदों रोजा रखना फिर बंदियां नू रोजे दी गल दसी दी, तवज्जो मेरे वाल रखो जरा, ये रोजा जदों रब लई रखिया फिर लोकां दे सामने अल्लाह दे शिकवे करी दे, रोजे दा शिकवा करी दा। अल्लाह सुल जलाली वाली कराम ने दे बारे अंदर पाक पैगंबर अलैहि सलाम दी बात याद आई, जग्गां दे पीर अब्दे हबीब अलैहि सलाम फरमांदे ने, ओ शहरु सबरी, ए महीना जेड़ा सबर दा महीना, सबर दा महीना, चलो कोई गल नहीं, अजे हवा ना लगे तां वी सबर दा महीना। तवज्जो मेरे वाल, बेसबरी नहीं करनी, तवज्जो मेरे वाल रखो, साथी नू रहन दियो, जो कोई कर देन अल्लाह ताला तुहाडी मदद फरमाए, लेकिन सबर दा महीना इस वास्ते तो जो बात आ गई, तो जो मेरे वाल रखो। जग्गां दे पीर अब्दे हबीब अलैहि सलाम ने फरमाया, हुवा शहरु सबरी व सबरु सवाबुल जन्ना। एवें नी गर्मी दे अंदर जुमा पढ़दे पढ़ांदे नहीं पे, अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम ने फरमाया, ए सबर दा महीना, जेड़ा बंदा सबर कर गया, जिन्हें सबर दे दामन नू पकड़ लिया, ए सबर
دے بدلے اندر اللہ انہوں جنت عطا فرما دیں گے. اللہ تو انہوں سارے انہوں نصیب فرمائے. اللہ سانو سارے انہوں جنتی بنائے. پاک پیغمبر علیہ السلام دی ہتھوں جامع کوثر نصیب فرمائے. قیامت دن پاک پیغمبر علیہ السلام دی شفاعت نصیب فرمائے. حضرات توجہ فرمانا جدو روزہ رب واسطے رکھ لیا پھر بندیاں دے سامنے روزے دے شکوے نہیں کریدا. اللہ دے بندیاں دے سامنے اللہ دے معاملات نو نہیں کھولی دا نہیں بیان کریدا. الصوم لی وانا اجزی بہی. روزہ ایک ایسی چیز ہے آج دا پیت رب نے اپنے کول رکھے آوے اور بندے کول بندہ روزہ نہیں رکھ دا. اگر بندے دا ڈر ہووے پانی دی اندروں نہا دیا بندہ پانی پی جاندہ ہے. اے زور اثر دی نماز دا وضو کر دیا بندہ پانی پی جاندہ ہے. اے روزہ ایک احساس سلاندہ پیا. روزہ رب واسے رکھی آئی. رب تیرا تیرے نال نالے. اے رب نو دکھان واسطے رب نو بلان واسطے در در تے جانے والے ذرا غور و فکر کر لیں. اور تیرے منہ دے تیرے حلق دی اندر اترنے والا قطرہ جہڑا ہے اللہ دے علم دی اندر ہے. اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا الصوم لی وانا جزی بہی. تو بلند وعدہ نال پکار کے کہنا اور میری رب سندا نہیں, مینوں رب دیکھدا نہیں, مینوں رب جاندا نہیں. میں رب کو منگن واسطے در در تے کھے کھانا پیا. لیکن اللہ ذوالجلال والاکرام فرماندے اور رات دی اور دن دی تاریکی ہووے بند کمرے ہووے پانی دی تاریکی اندر جا کے اور تو اپنے حلق دی اندر پانی دا ایک قطرہ لے جامے میں رب نو او دا بھی علم. اللہ ذوالجلال والاکرام واسے روزہ رکھیے تے بندیاں سامنے شکوہ کریدا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی دی گل یاد آئی. بڑی دیر پہلے ہفتہ روزہ اہل حدیث دے اندر ایک مضمون میں پڑھیا. او دے اندر ایک صحابی جناب سید بن عامر رضی اللہ تعالی او نادہ ذکر لکھیا اختصار دینا اپنی بات اپنے مضمون دی طرف لے آما. لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہوں صبر دا مہینہ کیا صبر دا مہینہ کیا اور جڑا صبر کر گیا اپنے رب واسطے اللہ دے کولو جنت حاصل کر جائے گا, جنت دا سامان حاصل کر جائے گا. حضرات نبی پاک علیہ السلام دے صحابی کی آمدن ہے آسونیا سید بن عامر فرض نماز پڑھتا تے جلدی نال اپنے کارنو تر جمدہ ہے. آسونیا نفل نہیں پڑھدا نفل ادا نہیں کردہ. اللہ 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 جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے سید بن عامر دی کی پوزیشن ہے. اللہ دے پیغمبر چلے گئے نے اپنے کر دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے تعلیم فرمائی فرمایا جڑا چلا جائے او دے جان تو بعد او دیاں گلاں کری دیاں پاک چیزہ تو رکیا مشروبات نہیں پیندا حلال پاک چیزہ نہیں کھاندا لیکن روزہ رکھ کے مردار کھائی جا رہے ہیں. مردار کیویں کھائی جا رہے ہیں کہا بات سیمن دی اندر آگئی تو سن لے. اللہ دے قرآن نے دسی آوے اے بندہ مومن مسلمان جیڑا ہے روزے دار مردار کھائی جا رہے آوے. اے کیویں مردار کھاندا ہے اے جناب مسجد دی اندر بیٹھا ہے دو بندے آپس دی اندر بیٹھ کے تیجے بندے دیاں چگلیاں کر دینے پہ حافظ صاحب دیاں قاری صاحب دیاں مولوی صاحب دیاں اے دو مولوی بیٹھے تیسرے دیاں چگلیاں کر دینے پہ دو بیبیاں بیٹھیاں تیجی دیاں چگلیاں ہوں دیاں پہیاں دو دکاندار بیٹھے تیسرے دیاں چگلیاں ہوں دیاں. لیکن میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو صحیح چلا گیا ہے جڑا چلا جائیں او دے جان تو بعد میں محمد دی تعلیم ہے او دیاں گلاں نہیں کرنیاں جڑیاں انہوں ناگوار گزر دیاں نے. اللہ دے قرآن نے کی دسی آیا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم.
اللہ ذوالجلال والاکرام نے منع فرما دیتا ہے حضرات میں اپنی بات دی روانہ چاہنا نماز عصر دا ویلا ہو گیا ہے نبی پاک علیہ السلام نے اپنے صحابی نو بلایا اے سید کی گل جلدی فرض پڑھنا تے کرنو تر پینا ہے ہاں کوئی ذکر اذکار نہیں کوئی نفل و نوافل نہیں اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی دا چہرہ مرجایا گل دسنا نہیں چاہتے لیکن پیغمبر علیہ السلام دا حکم آ گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سوال جو کر لیا ہے نبی پاک علیہ السلام فرماندے سید بہ جا جناب سید بہ گئے لیکن اکھا دے اندروں آنسو جاری ہو گئے میرے آقا فرماندے سید کی گل ہے کیوں تیری اکھا دے اندروں آنسو جاری ہو گئے رب دے شکوے کرنے والے اللہ ذوالجلال والاکرام دے آئے عام لوگاں دے اندر گلے کرنے والے نبی دا صحابی کہن لگا سونیا اے گل دسن والی نہیں سی اے پیت دسن والے نہیں سن کھولن والے نہیں سن لیکن سونیا جدو تو حکم آ گیا وے اے دیتے میں انکار نہیں کر سکدا سونیا جلدی جان دی وجائے وے میرے کار دی اندر ایک میری بیوی ہے ایک میں رہنا وا تے ساڑھے دعا کول ایک کوئی چادر ہے جدو نماز دا ویلا ہوندا میں مسجد دی اندر آ کے نماز پڑھ لینا وا اور جلدی نال اپنے گھر جانا وا اے چادر جا کے اپنی رفیقہ ہی ہاتھ نو دینا اور جلدی نال نماز ادا کر لیندی ہے ایک کوئی چادر دے دو جیاں دے کول تے رب دے شکوے کسے نال نہیں کیتے پیغمبر علیہ السلام دے سامنے بھی شکوا نہیں کیتا بلکہ گل دس دیا رو پینے اللہ تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے کر دے حالات کی نے سونیا کر دے حالات نے بس اسے طرح ہی گزارا ہوندا پیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اللہ دا شکریہ ادا کیتا حضرات ہر حال دے اندر اللہ دا شکریہ ادا کرے کر تھوڑی دیر تو بعد ایک بندہ آیا دو اونٹنیاں نے اے اونٹنیاں لے کے سامان دے نال لدیاں ہوئیاں سونیا میں صدقہ خیرات کرنا چاہنا اللہ دے راہ دے اندر دینا چاہنا میرے آقا علیہ السلام فرمان دے ایک چادر آلہ کتھے گیا حضرت نبی کریم علیہ السلام دے صحابی اٹھے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے اے سواری دی مہار پر لائے اے سامان نال لدی ردائی اپنے کار دے اندر لے جا اللہ اے جناب سیدی بی بی انتظار کر دیئے پئی سید نے انی تخیر کیوں کر دیتی ہے تھوڑی دیر تو بعد دیکھیا کوئی سواری لے کے اونٹنی لے کے میرے کر دی طرف اندہ پیا دروازہ کٹکٹایا دروازہ کھولے آ گیا اے جناب سید نے اونٹنی دی مہار پڑی ہے اندر داخل ہون لگے بیوی کہندی اللہ والیا ٹھہر جا منو جے پیو میرے سوال دا جواب دینا تیرے کول تے اونٹنی خریدم دے پیسے نہیں سن تو سامان نال لدی لدائی اونٹنی کتھوں لے آیا جناب سید بن عمر نے اتھی کھلوتیاں سارا واقعہ بیان کر دیتا اور ڈسکے دے رہن والیاں اردہ گرے تو آن والیاں حضرات دل دیاں تختیاں دے اندر نبی دی صحابیہ دے انداز دے الفاظ نو لکھ لے اللہ دی قسمیں اے بی بی ہو کے اللہ دے شکوے نہ کرے تو بندہ ہو کے اپنے رب دے شکوے کرنا اے بی بی کہن لگی اے سید اے آج میں تیرا تے میرا نبا نہیں ہو سکتا اے میرے تے میرے رب دے راز جڑے نے آج رب دے محبوب دے سامنے کھول آیا میں اے رب دے راز جڑے نے اینا نو لوگا دے سامنے عام کر آیا میں اس طرح کر ان منو طلاق دے دے یا طلاق دے دے یا سواری واپس کریا یا طلاق دے دے یا سامان واپس لٹا دے جناب سید نے اے نہیں آکھیا اے حالات چنگے ہو جانی گئے اے کم ٹھیک نہیں اللہ دے پیغمبر نے آپ سانو دیتا اے بی بی کہندی ہے نہیں جدو رب دے تے بندے دے معاملات ہو او نا معاملات نو رب دے محبوب دے سامنے بھی نہیں کھولی دا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے تعلیم دیتی ہے کہ رب دے راز رب دے شکوے بندیاں دے اندر نہیں کریدا حضرات میرے پیغمبر علیہ السلام دے صحابی لوٹیا اللہ دے پیغمبر علیہ السلام نے اے سامان ساز و سامان واپس قبول کر لیا برکت دیاں دعاواں کر دیتی ہے شہر الصبری والصبر ثوابہ الجنہ اللہ دنیا دے اندر بھی ادا بدلا عطا فرماندے نے آخرت والے در بھی اللہ بدلا عطا فرماندے
فرمان دے اے رات دا قیام جیڑا اے قرآن پاک دی تلاوت کرنا، دن دا روزہ رکھنا، روزہ رکھ کے اللہ دے شکوے نہ کرنا، امام تے احتساب دینا روزہ رکھنا، غفر لہو ما تقدم من ذنبہ، اللہ فرمان دے میں تیرے پچھلے گناہاں نو معاف کر دیاں گا۔ رات دا قیام قرآن دا سننا، یعنی رمضان تے قرآن جڑے نے اے دوئے آئے نے میرے تے تیرے گناہاں نو مٹان واسطے، میرے تے تیرے گناہاں نو ختم کرنے واسطے کتے لکھیا، اور پھر انہاں دا آپس دے اندر جوڑ کنا رکھیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دے بارے اندر فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، او قیامت والے دن جدو اپنے بھی ساتھ چھڑ جان گے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنیہ، جدو اپنے پہنا پائی بھی ساتھ چھڑ جان گے، یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ فرمایا ماما اپنے بچیاں نو پل جان گیاں، ایسی اللہ کی دن دے اندر الصیام والقرآن، روزے نال پیار کرنے والا، قرآن نال پیار کرنے والا، اے دن دا روزہ رکھے روزے دے کامات نو پوریاں کرنے والا، رات نو قیام تراویاں جیڑیاں نے اینو رسم سمجھ کے ادا نہیں کردا، بلکہ اپنے رب دے کولوں اس قرآن نو سفارشی سمجھ کے سندا وے۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے رمضان تے قرآن جڑے نے اللہ دی عدالت اندر کھڑے ہو گئے نے، یقول القرآن اے رب منعته النوم باللیل فشفعنی، اللہ دا قرآن کھڑا اندر، اللہ سونیا اے منو سندا رہیا، منو پڑھدا رہیا، میریاں تلاوتاں کردا رہیا تے سندا رہیا، اللہ میں دی سفارش کرنا وا، اللہ سفارش نو قبول کر لے۔ یقول الصیام اے رب منعته الطعام والشہوات بالنہار، اللہ سارا سارا دینے دے کل حلال پاک چیزاں، حلال بیوی ساریاں چیزاں جڑیاں نے اے میری وجہ تو منا رہا، میری وجہ تو رکے آ رہا وے۔ اللہ ذوالجلال فرماندے چاندے کیو فشفعنی، اللہ اسی دی سفارش کرنے آم، اے دی سفارش کرنے آ۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قال فیشفعان، اللہ ذوالجلال رمضان تے قرآن دی سفارش نو قبول فرما لیں گے۔ تے مولانا نے اس حدیث دا ترجمہ بڑا پیارا کیتا، آندے نے روزہ تے قرآن آکھے بندے آ گھبرائینا، روزہ تے قرآن آکھے بندے آ گھبرائینا، اسی تیرے یار ہوشاں ذرا غم کھائینا، آکے تے روزہ مولا آگے بول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا، روزہ کے مولا نے قدر میرا پایا سی، روزہ کے مولا نے قدر میرا پایا سی، یاری لائی میرے نال دغا نہ کمایا سی، رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا۔ اللہ اللہ اللہ، اے دوئے چیزاں جڑیاں رمضان تے قرآن اللہ ذوالجلال والی کرام دے سامنے کڑیاں نے، آپ بخش دیں اللہ اینو رحمتاں دے نال تو کر لے قبول اینو بڑا ذوالجلال تو، آکے تے قرآن پھر مولا اگے بول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جھول
فضول دا سنیا سی قرآن چھڈ نیندراں پیاریاں راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں اوے پڑھیاں تراویاں تے کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اللہ سانو انہاں دعاں دی شفاعت نصیب فرمائے اللہ سانو انہاں دعاں نال محبت کرنے دی توفیق عطا فرمائے ایڈی ٹھنڈی آمین نال تے بندہ نہیں نا قبول کراندا پھر روزے نے چلو تساں بھی رکھیا ہے پر ساتھ دیو نا تھوڑا تھوڑا اللہ انہاں دی شفاعت ساڑے حق دے اندر قبول فرمائے انج دی آمین کہو کہ بھائی محمد علی دوبارہ سون نا انہاں ایک دو واری دال آلے وچ سون دا بہرحال انہاں دی بھی بڑی خدمات ہے رات دن پروگرام کر دیں قرآن دے نال محبت کریں گا اس قرآن دیاں تلاوتاں کریں گا اس قرآن نو پیارا جانے گا قرآن نو سینے نہ لگائیں گا اینو پڑھے گا اینو یاد کرے گا اے دیاں عام تلاوتاں کرے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آپ بندہ رب کو دعا کردہ ہی نہیں اللہ بغیر منگیاں بے حساب عطا کر دیندا ہے روزیاں دے اندر بھی رزق ود جاندا ہے قرآن دی تلاوت نے بھی رزق ود ہے تے جڑا اے دی قدر نہیں کردا اللہ دے قرآن نے آکھیا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا جنہیں قرآن نو نہیں جانیا قرآن دی قدر نہیں جاننی اس قرآن نو اپنے سینے نہ نہیں لگایا فرمایا دی معیشت تنگ ہو جاندی ہے رزق تنگ ہو جاندہ ہے اس واسطے لوگوں اہتمام کیجئے قرآن دے پڑھن دا اہتمام کیجئے رمضان المبارک دے روزیاں دا اہتمام کیجئے صبح دے ویلے آئے اٹھ کے ساری کھایا کرو میرے پیغمبر نے فرمایا فَإِنَّ فِي السُّحُورِ بَرَكَةٌ ساری دے اندر برکت ہے اور نال روزے دی نیت کریا کرو کیڑی کلنڈر والی کے دل والی نیت لکھی ہوندی ہے نا کتھے ایدہ حوالہ کی اندھے نے کلنڈر ہے اسی جو جمعہ کلنڈر تے ہی پڑھے ہیں تو ہے بھی کلنڈر تے ہی ہے باقی اور کتے نہیں کسی حدیث دے اندر باب سوم غدن نویت من شہر رمضان جڑے الفاظ نے نا او دا معنی یہ بندہ میں کل دے روزے دی نیت کرن دیا حدیث دے اندر اے دا کوئی وجود نہیں اے نیت دل دی ہوندی ہے بندہ زبان چو جو مرضی کدا کہندا رہے اور جے دلو کھوٹا ہوئے گل توڑ چڑھ دی ایویں بندے طریقہ نہیں دے جاندے کئی بندے اور کل یار للی پھر کی ہویا ہے اور پرسوں آ جائیں دے دیاں گے بس دے دیاں گے پرسوں پھر نمبر ہی بند کر چھڑ دے زبان چو بندہ کچھ کہندا ہے نیتوں کچھ ہوندا ہے نیت ہوندی ہے جڑی دل دی ہوندی ہے صبح ساری بھی کھانی ہے نیت دل دی کرنی ہے کہ میں روزہ رکھنا پیا تے روزہ رب واسطے رکھنا پیا اللہ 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 اے روزے دی افطاری دے ویلے تک رہا اے رات میں درس دے رہا سا او دے اندر میں بات کی تھی کہ کئیاں دوستوں نے گال اگاں ٹپا لئی اگاں ننگ گئے نے او نہ کیا اے بھی کر لو ٹھیک ہے اے بھی کر لو ٹھیک ہے ایج بھی کر لو ٹھیک ہے میں کیا روزے سردیاں دے 7-8 گھنٹیاں دے اور گرمیاں دا ڈبل روزہ ہو جاندہ ہے اور جے ایڈا ہی سوکھا کام اے بھی ٹھیک ہے تے ایک دن چے 2 کیوں نہیں کر لیں دے ایک باری زور لے کھول لیا پھر اگو رکھ لیا ایک دن چے 2 روزے ہو سکتے ہیں ماندارندہ دسو ایک دن چے 2 روزے ہو سکتے ہیں جڑا رکھے انہوں بندہ مسلمان سمجھے گا کیوں نہیں سمجھ دے اسی آکھاں گے اللہ دے پیغمبر دی نافرمانی اللہ دے پیغمبر دی نافرمانی ایک دن جو 2 روزے ہو سکتے تے 3 عیداں کی میں ہو سکتی ہیں سوچو حضرہ 2 روزے تو نہیں ہو سکتے 3 عیداں کی میں ہو جاندی ہے اے جی اے عید وڈی عید ہے اے دوجیاں عیداں نال وڈی ہے کیونکہ مولوی نے آپ ہی بنائی اللہ ہدایت نصیب فرمائے پیغمبر علیہ السلام دی عید نالو میری تیری عید وڈی ہے پھر کہیں نے گستاخیاں کر دے گستاخیاں اے نہیں تو ہور کیڑیاں نے حضرات پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دی افطاری دا ویلا ہو گیا وے اے روزے دی افطاری دے ویلے نو افرا تفری دی اندر ضائع نہ کرے کر دن دی اندر بھی قرآن دا اہتمام کر اللہ دے سامنے آ کے کھڑیا ہو کے ایک صورت ہوندی ہے بار بار انہوں رکعت دی اندر کھڑے ہو کہ لمحہ قیام کرن دی کوشش کرے کر بار بار پڑھن دی کوشش کرے کر اللہ نو بہتیاں رکعتاں نالو لمبی ایک رکعت ہی زیادہ پیاری ہے رکعتاں لمیاں پاویں کوئی کل ہو اللہ ہی ہوندی ہے نا
بندہ انہوں ہی بار بار پڑھ سکتا ہے. 3 باری پڑھو اللہ پورے قرآن دا ثواب عطا فرمانا. اینا پیارا رب. تے پھر رمضان المبارک دا مہینہ جدو آسمان دے بھی دروازے کھلے, جنت دے بھی کھلے, رحمت دے بھی کھلے, رکعتاں لمیاں پڑھیا کرو اللہ توفیق عطا فرمائے. تے جدو شام دا ویلا ہوندا نا افرا تفری دے اندر نہیں, بلکہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میدا خالی رہن دی وجہ تو اے دے منہ دی اندر سمل پیدا ہو جاندی ہے. عام بندہ اے دے کولو نفرت محسوس کردا ہے, لیکن پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دے نزدیک سب تو بہترین خوشبو کستوری دی خوشبو ہے. اے روزے دار دے منہ دی سمیل جڑی ہے اللہ نو کستوری نال بھی زیادہ پیاری لگ دی ہے. فرمایا دعا کریا کرو, اس ویلے اللہ کو سوال کریا کرو. جڑی میں حدیث پڑھدا سر پہ پہلے, حل من سائل یوتی سوالہ, سوال کرو اللہ کو منگو اللہ عطا کرے گا. اور امامداری دی بات ہے, میں محسوس کردا سا پیا جاندے نا اس طرح ویکھیا بندہ کوئی مسافر سی شاید, او گڈی کھلار کے نلکے تو پانی پیا پیندا سی اثر دے ویلے, کل دی بات ہے. میں کہا ویکھ لے اے بندہ روزے دی افطاری دے ذائقے تو محروم ہے. اللہ دی قسمیں عام دنہ دے اندر جنہ مرضی مزیدار پانی پیئے, جنہ مرضی کھانا کھائیے, جو مزہ افطاری دا آندا پورے سال دے کھانے دا آندا اپنے ویاہ دے کھانے دا بھی نہیں آندا. اے افطاری جے رب نے مزہ ہی نہیں رکھے. بندے دے دل دی اندر عقیدت ہوئے, محبت ہوئے, شوق ہوئے, ذوق ہوئے اللہ دی ملاقات دا, تے روزہ کوئی مشکل گل نہیں. روزہ رکھنا ہے اللہ واسطے, روزہ رکھنا ہے رب کو گناہاں دی معافی واسطے. روزہ رکھ کے بندیاں دے سامنے اس بھیت نو نہیں کھولنا, روزہ رکھ کے لوگاں دے شکوے شکایتاں غیبتاں نہیں کرنی ہے. اور کئی لوگاں دا عام مشغلہ بن گیا, اور میں تو دے سامنے بھی کہنا وا ہون کہن دیا تے پھر کیڑی گل ہے, اور جے تو دے سامنے بھی کہنا بعد اندر کہہ رہے پھر بھی غیبت ہے. پھر بھی کی ہے غیبت ہے. میرے پیغمبر علیہ السلام نے وہ دی تعریف ایویں دسی ہے, او بات او الفاظ جڑے اپنے مسلمان بھائی دی غیر موجودگی دی اندر کہے جان جڑے انہوں ناپسندیدہ ہون, تے ناپسندیدہ الفاظ او دی غیر موجودگی جو کہے گا چگلی ہو جائے گی, غیبت ہو جائے گی. اور جنہیں غیبت تے چگلی کر لئی فرمایا اس بندے نے مردار پائی دا گوشت کھا لیا, تے جڑا کچھ کھا لے او دا روزہ رہندا. ہن مردار کھاؤ گے اللہ محفوظ فرمائے, اچھی کہہ دیو اللہ محفوظ فرمائے. جی میں روزیہ دے اندر حلال پاک تو صبر کیتا ہے, ایوے غیر رمضان دے اندر بھی حرام کو لو صبر کرنا ہے. حرام کو لو اے تقوی دا مہینہ ہے. میں آخری بات نو ختم کر لگا. پائی شکیل صاحب گھڑیل ویندے نے پہ اللہ دے پیغمبر علیہ السلام نے اور رب دے قرآن نے اینو ایک تقوی دی ٹیونگ آکھیا ہے. آج جویں عام دنہ دے اندر بندے دے دل دے اندر احساس نہیں نا بھوک پیاس دا پیدا ہوندا, اے دے اندر پیدا ہوندا ہے. اللہ تعالیٰ سبق دیندے نے, اور جنہ لوگاں دے کول کچھ نہیں انہاں دے بارے اندر سوچ کے انہاں دی کیفیت کی ہوندی, انہاں دی حالت عام دنہ دے اندر کی ہوندی. احساس دا مہینہ ہے, تقوی دا مہینہ ہے, صبر دا مہینہ ہے, اللہ نال یاری دا مہینہ ہے. کہ بندہ سوچدا ہے کہ یار ہن منہ چ پانی پایا قرولی کرنے کیڑا بندے نو پتہ لگدا ہے اگاں لے جا, پر سوچدا ہے انہوں تے پتہ ہے نا جدے واسطے روزہ رکھیا ہے او ویکھدا ہے, جدے واسطے روزہ رکھیا ہے او ویکھدا او جاندا ہے. تے عام دنہ دے اندر جدو گناہ تے غلطی تے زیادتی کر لگنا اودو بھی سوچیا کر او ویکھدا ہے. اللہ توفیق عطا فرمائے. حضرات موضوع اور الفاظ تو بہت زیادہ نے اس معاملے دے اندر, لیکن یہی دعا کرنا اللہ پاک اس مہینے دی سانو صحیح معنی دے اندر قدر کرنے دی توفیق عطا فرمائے. اللہ انہوں ساڑھے واسطے سفارشی بنائے. اللہ ذوالجلال والاکرام جڑی